وَقَضَىٰ رَبُّكَ تیرے رب نے فیصلہ کر چھوڑے. باری تعالیٰ کیا فیصلہ فرمائی؟ اللہ تعبدوا الا ایاہ. سوکھی سوکھی گل کرا. اللہ پاک نے فرمایا کہ عبادت صرف میری کرنی ہے. عبادت صرف میرے علاوہ کہیں تو سجدہ نہیں کرنا. عبادت صرف میری. وَبِالْوَالِدَيْنِ احسانا کہ اپنے والدین نال حسن سلوک کرنا. اپنے والدین نال نیکی کرنا, حسن سلوک کرنا ہے. والدین دے نال حسن سلوک کرنا ہے. قرآن پڑھ کے دیکھو, کلخانی دی محفل ہوئے اماں دی شان سنائی ویندی ہے. میلاد دی محفل ہوئے اماں دی شان سنائی ویندی ہے. عیسیٰ علیہ السلام کوئی محفل ہوئے اماں دی شان سنائی ویندی ہے. ساڑھے ثنا خان حضرات بھی اور دیگر ساڑھے بہت سارے خطبہ بھی اماں دی شان بڑی دلچسپی نال پڑھدن اور پڑھنی چاہیے, حق بن ہے. لیکن قرآن پڑھ کے دیکھو کتھیں کلی اماں دا ذکر کوئی نہیں. جس ٹائم حسن سلوک دی باری آئی ہے, علی الوالدین بالوالدین من الوالدین, اماں بھی تے ابا. قرآن پاک دے اندر حسن سلوک اماں نال ہوئی, ابے نال ہوئی. حضرت صاحب حدیث پاک پڑھتے پہ ہیں, میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا الوالد اوسط ابواب الجنہ. بلکہ اس کو پہلے اور حدیث پاک سے پڑھا. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا الجنت تحت اقدامہ الامہات. میرے کریم آقا نے فرمایا تھوڑی جنت تھوڑے ماما دے قدماں دے تھلے. ماما دے قدماں دے تھلے. ہن اگر کوئی بندہ کائنات دے اندر ابے دی کرے گستاخی, ابے نو دے دھکے, ابے دی کرے نافرمانی, ابے دے سامنے بلند آواز نہ بولے, ابے دے نال بار بار اٹیچ بازیاں کرے, ابے دے سامنے گستاخیاں کرے, تے اماں نو کر لے راضی, اماں دی کرے خدمت, تے اے سوچیندا رہے بندے کہ میں اماں کو راضی کر گئی تے جنت لب ایسی. اوے ہاں جنت کول گئے سے, لیکن میرے کریم آقا دا فرمان یاد رکھ الوالد اوسط ابواب الجنہ فاتیہ باب